میرے نبی کریم علیہ السلام نے فرمایا پروردگار جی میرا سونا حالات تیرے سامنے نا، جیڑا بندہ تیری توحید کو اپنے سینے چ پیندے، جیڑا بندہ تیرے دین دی دعوت کو قبول کریں دے، اندے اتے ماراں دی چاویں ازمیشاں دی چاویں نہ بدنام کیتا ویندے میں محمد کریم دا، نہ بدنام کیتا ویندے تیرے دین اسلام دا، نہ بدنام کیتا ویندے توحید دا۔ اے میرا اللہ میں محبوب اج او تئیں تہجد کے کہنا اٹھساں جے تئیں اج میں آمنہ دے لال دی دعا قبول نہ کریں۔ اللہ نے فرمائے میرے پیارے جبریل ون کے پتہ کرو کہ میرے محبوب دی دعا کیا ہے، حالانکہ اللہ دلیں دے راز جان دے، رب کو پتا کہ میرے نبی دے دل چکیڑی دعا ہے، لیکن ولوی اللہ جبریل دے ذریعے اکھاون چاہنا اے میرے نبی تو کو کیڑی شے چاہی دیئے۔ امام کائنات نے ساری رات رو رو کے ہکا بار بار دعا فرمائی ہے، اے میرا اللہ مکہ مکرمہ دے وچ اگر تو اسلام دی پاور چاندیں، اگر چاندیں تیرے یار کٹی جنہ، اگر چاندیں تیرے یاراں کو مار نہ ملے، اگر چاندیں تیرا محبوب سرخرو تھی وے، اگر چاندیں تیرے دین کو منن آجیں دا ڈھپ بن ونجے تے وڈے پا بن ونجے۔ اللہم اید الاسلام بے عمر، اللہ خطاب دا پتر عمر ہے جیڑا مکے جے جری جوان ہے، دلیر جوان ہے، بہادر جوان ہے، شجاع جوان ہے، روب بھی وڈا ہے تے دبدبا بھی وڈا ہے، سیانا بھی وڈا ہے، سمجھدار بھی وڈا ہے، تے علاقے چ حیثیت بھی ہے، خانزادہ بھی ہے، سردار بھی ہے۔ اللہ اگر بلال دی گرم ریت دا بدلہ گھننا چاندیں، خبیب دی شہادت دا توڑ کرنا چاندیں، اے اللہ اگر میں پیغمبر دے دل کو تسلی دیونا چاندیں، میں آمنہ دے لال دلی دعا کرنا خطاب دے بیٹے عمر کو اسلام نصیب فرما۔ کتنی بڑی بات میرے نبی کریم علیہ السلام نے کیڑی صورت عمر منگے، کیڑی کیفیت ہے۔ آپ کو پتہ ہی کہ انہیں دے آنکھ آنکھ پا کے اگر اسلام دی کوئی گال کر سکتے تے عمر کر سکتے۔ میرے نبی سے کو پتا کہ اگر اپنے مارا روک سکدن تے عمر دی وجہ تو روک سکدن، اے اپنے سزا میں روک سکدن تے عمر دی وجہ تو روک سکدن۔ حضرت جبریل امین نے عرض کی تھی سونا تواڈا محبوب پیغمبر دلی دعا دل دی گہرائی نال دعا بیٹھا کریں دے تے عمر بن خطاب دے ایمان تے اسلام دی دعا بیٹھا کریں دے۔ میرے نبی کریم علیہ السلام دے بارے جڑے ویلے جبریل نے اطلاع دیتی، اللہ پاک نے فرمائے میرے جبریل میرے محبوب کو آکو ہاتھ اپنے جھکے کرو، رات مکن لیو، سویرے سورج دنیا دا طلوع تھی سی، میں اللہ توڑے نال وعدہ کرنا، میں اللہ توڑی دعا دی برکت نال، توڑے ہنجوں تے آنسوں دی برکت نال، میں اللہ پاک نے عمر دی ہدایت دا بھی سورج طلوع کر لے مڑے۔